سارے کل کون ہے؟ بولو. اگے بھی آقا نے فرمایا نا، فرمایا منو اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں. اگے الا ما شاء اللہ، مگر جو اللہ چاہے. وَلَوْ كُنْتُ عَالَمُ الْغَيْبِ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ. فرمایا دنیا والے ہو، اگر میں علم غیب جاندا ہوندا میں بلائیاں ہی بلائیاں کٹھیاں کر لیندا، منو زندگی چ دکھ تے پریشانی آؤندی کوئی نہ. یہ میں نہیں آتا، قرآن کہہ رہا ہے، رحمان کہہ رہا ہے. اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دے وا. اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دے ہو، قل انی لا املک لکم ضرا ولا رشدا. اے قرآن سورت جن 12:29 سونے اعلان کر دے کل انی، میں جتھو جتھو کل پڑھا رب کبریا دی قسم مسلک اہل حدیث دی حقانیت واضح ہوتی جائے اور موجودہ اور سابقہ مشرکین کی تردید ہوتی جائے. رب دا قرآن بھی سچا ہے، رحمان بھی سچا ہے، جدے سینے تے آیا وہ پوری کائنات دا سب تو بڑا سچا ہے. ذرا غور کیجئے، کل اے میرے محبوب کہہ دیو انی لا املک لکم ضرا ولا رشدا. سونیا کہہ دے میں اپنے آپ دے نفع نقصان دا مالک نہیں. اللہ اللہ اے جڑے معجزات اللہ نے دیتے نے میرے پیغمبر نو، ایویں دے معجزات 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی تے کسے رسول نو اللہ نے عطا نہیں کیتے. آئیے ذرا غور کیجئے، میں اگے چلا ٹائم جو کہ تھوڑا پہلا معجزہ، انہاں معجزات تو بعد اے قرآن بھی معجزہ ہے. قرآن بھی بولیا جے قرآن بھی معجزہ ہے. تسا کہنا ہے کیویں؟ فرمایا 104 کتب نازل ہوئیاں نے آسمان تو. تفسیر کبیر امام رازی دی اٹھائیے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے کوئی دن اللہ دے رسول کنیاں کتاباں نازل ہوئیاں. آقا فرماندے نے اوے ابو سعید 104 کتب نازل ہوئیاں نے، 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے نازل ہوئے، 30 صحیفے حضرت ادریس علیہ السلام تے نازل ہوئے، 10 صحیفے نبی آدم تے اترے، 10 صحیفے میرے خلیل تے اترے. 100 ہو گیا. تورات میرے موسیٰ تے اتری، انجیل میرے عیسیٰ تے اتری، زبور میرے نبی داؤد تے اتری، قرآن میرے محبوب تے اترے. لیکن اللہ نے کسے صحیفے تے کسے کتاب دا حفاظت دا ذمہ اپنے ذمہ نہیں لیا. فرمایا صحیفے ایک پاسے، تورات انجیل زبور ایک پاسے، قرآن ایک پاسے. اللہ فرماتے نے میرے محبوب جی اعلان کر کے کہہ دیو نا کائنات دے اندر جنیاں کتاباں نازل ہوئیاں نے لیکن اس کتاب دا مقابلہ کوئی نہیں. جیڑا بندہ قرآن پڑھتا ہے ایک لفظ پڑھے گا اللہ دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیں گے. اگے آئیے جیڑا بندہ چاہتا ہے، آقا فرماندے نے ایک بندہ نفل پڑھتا ہے وہ نفلہ چ منگدا ہے، ایک بندہ دعا کردا ہے دعا چ منگدا ہے، تیسرا بندہ قرآن پڑھی جا رہا ہے وہ منگدا نہیں. آقا فرماندے نے جڑا دعا چ منگدا ہے اینو تاں ملنا ہے، جڑا نفلہ چ منگدا ہے اینو تاں ملنا ہے. قرآن پڑھن والا قرآن پڑھی جا رہا منگدا نہیں، عرشاں تو آواز آندی ہے تو میرا قرآن پڑھدا جا میں تینوں بغیر منگن تو عطا کردا جاواں گا. تے جیڑا بندہ ڈیلی قرآن پڑھدا ہے میں لکھ دینا سین کر دینا مرن تو بعد انہوں قبر دی مٹی بھی نہیں کھائے گی. ڈیلی قرآن پڑھیا ڈیلی. قرآن ایک ایسی کتاب ہے اے قرآن دے پڑھن پڑھان والے دنیا تو مر جان گے اینا دی قبر تے بلا ناگا 70,000 فرشتہ اینا لئی بخشش دی دعا کرے گا.
حضرت ابو ہریرہ اس حدیث راوی نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو ہریرہ اور قرآن پڑھدا پڑھاندا مر جائے گا تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. فرمایا جڑا قرآن ہے کل ان اجتمعت الانس والجن الا ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہی ولو کان بعضهم لبعض ظہیرا. فرمایا پوری کائنات دے جن تے انسان کٹھے ہو جان اس قرآن نال دی کتاب لے کے آؤ لا یاتون بمثلہ اللہ تیرے دی مثل تسی قرآن لیا سکدے اچھی بولو لیا سکدے نہیں. پارا نکل آیا 12واں اللہ تے چیلنج ہی بڑا بڑا ہے اس تو چھوٹا چاہیے اللہ نے آؤ میں چھوٹا چیلنج کر دینا. فرمایا میرے محبوب کہہ دیو ام یقولون افترا قل فأتوا بعشر سور مثلہ مفتریات ودعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین. اور 10 صورتیں ہی لے ہو اللہ یہ بھی نہیں لیا سکتے اس تو چھوٹا چیلنج چاہیے. پھر فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ ودعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. ایک سورت ہی لاؤ اللہ بھی چیلنج وڈا ہے. فرمایا فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِثْلِهِ إِنْ كَانُوا صَادِقِينَ. اور سورت نہیں لیا سکتے ایک آیت ہی لاؤ. لیکن آیت نہیں لیا سکتے. یہ معجزہ کیوں آیا؟ مشرکین مکہ جڑے سن بڑے عاشقانہ بہودہ قسم دے شعر لکھے تھے عربی مکے دے چوکاں دے وچ انہاں بورڈاں دے اوتے شعر لکھنے عربی دے اندر عاشقانہ عشقی مشوقی دے شعر. تے اللہ نے اپنے محبوب نو کیا میرے محبوب ایک معجزہ میرا بھی ویکھ لے انہاں نو وکھا دے. ایک کلام لکھ دے نے بہودہ تے میں تینوں آرڈر دے رہا تو کی لکھنا ہے سونیا دس دے. اللہ جی دسو. فرمایا تو ہی ایک بورڈ تے لکھ دے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. سونیا تو ہی لکھ دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. جدوں میرے پیغمبر دا ایک کلام لکھیا ویکھیا مکے دے بڑے بڑے شاعر لاجواب ہو گئے. آئیے ایک قرآنوی معجزہ اگے آواں اللہ اکبر کبیرہ. ایک معجزہ اور سن لو تے آقا علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر ایک کھجور دا تن ہے او دے نال ٹیک لا کے خطبہ جمعہ دیندے نے. ایک انصاری صحابیہ عورت آندی ہے آندی ہے محبوب جی میرا دل کردا ہے میں تھانوں منبر بنا دیواں تے تسی او دے تے کھلو کے جمعہ ارشاد فرماؤ. او ادھر لاہوریو میرے ول ویکھو ایتھے منبر آ گیا اوتھے تنا ہو گیا تھوڑی جی جدائی میرے پیغمبر دی تنا کھجور دا برداشت نہیں کردا. حدیث دے الفاظ کی نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جڑا کھجور دا تنا ہے اللہ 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 اے ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے. اے تنا ایویں روندا ہے
جویں بچے بلک بلک کے روندے نے میرے پیغمبر نو تنے دا رونا برداشت نہیں ہویا میرے نبی نے خطبہ جمعہ چھڑ دیتا ہے تے اتر کے تنے نو سینے نہ لا لے تیرا ماں دے باپ ساری ساری رات اپنے کمرے چ تڑپدا ہے تو ظالمہ پوچھدا ہی نہیں تیری بہن تیرے دروازے تے روندی اوندی ہے کدی بہن نو سینے نہ لایا ہی نہیں ہو تو بہناں نو روانا اپنے بھراواں نو روانا رشتہ داراں نو روانا اپنی بیوی نو تڑپانا تے آمینہ دے لال نو تے کھجور دے تنے دا رونا برداشت نہیں ہویا میرے پیر و مرشد علیہ السلام تنے نو سینے نہ لاندے نے تے اے دا رونا بند ہو جاندا ہے تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو اگر اج تنے نو سینے نہ لاندا تے نے قیامت تک روندیا ہی رہنا سی اے ویکھ لے میرے نبی دا کلمہ پڑھن والیا نبی دی سیرت تے جلسے کران والیا نبی دی سیرت نو اپنان والیا کدی اس سیرت وال بھی غور کریا کر میرے نبی نے تے یتیمانہ پیار کیتا ہے نبی نے مسکینانہ پیار کیتا ہے پیغمبر نے اپنی ذات دا بدلہ کدی کسے کو لے آئی نہیں پوری زندگی میرے پیغمبر دی زبان جو کسے نو تکلیف نہیں پہنچی آقا نے فرمایا من سلم المسلمون من لسانہی و یدہی اوے لوگو تواڈے وچوں مسلمان ہوئے جدی ہاتھ تے زبان دے کولو دجا مسلمان محفوظ ہے جدے ہاتھ کولو دجا مسلمان محفوظ نہیں زبان کولو محفوظ نہیں میں انہوں مسلمان منتا ہی نہیں آج تیرا ماں تے باپ روندا تو کدی انہوں پوچھیا نہیں ابا تینوں دعائی چاہی دیئے کہ نہیں اے باپ تیر کو دعائی دے پیسے منگے سال ماں کو چھڑکنے تیری ماں روندی ہے کدی ماں نو چپ نہیں کرایا تیرا باپ روندا کدی باپ نو چپ نہیں کرایا نبی نو تے کھجور دے تنے دا رونا وارا نہیں کھاتا آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فجعلت اے جڑا تنے ایویں روندا جویں بچے چھوٹے چھوٹے سسکیاں لے کے روندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک لکڑی دی ملاقات جیڑی ہے او نبی نالو لکڑی دور ہو گئی تے اونوں نبی دی جدائی وارا نہیں کھادی تے تو ظالما نبی دنیا تو ٹر گیا ہے تے تو وفات والے دن بازار سجانا ہے ریڑیاں پھبانا ہے چمٹے کھڑکانا ہے انڈیا دے گانیاں تے ناچ کرنا ہے پتہ نہیں تیری ذہنیت کیویں دی ہے تیرے نال تے کھجور دا تنا ہی چنگا فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آئیے میں آگے چلا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بدو میرے پیغمبر دے کول آ جاندا ہے تے آن کے آندا ہے بات چیت کردا ہے تے آقا علیہ السلام انہوں اسلام دی دعوت دیندے نے تے آندا ہے بما عارف انک نبیون آندا میں تینوں کیویں پہچانا کہ تو نبی ہے اے آن والا آندا میں تینوں کیویں پہچانا تو نبی ہے آقا فرماندے نے اگر کھجور دے درخت دی ٹہنی تیرے قدمہ چاہ کے میرا کلمہ پڑھ لے تے پھر مان لویں گا اے لاہوریو لوکی تے اپنے پیران دے من گرت کسے سنان دے نے من گرت گلہ سنان دے نے میں تینوں حدیث دیاں سکے بند حدیث دے واقعات سنا رہے ہیں میرے پیغمبر نے کھجور دی ٹہنی نو اشارہ کیتا ہے کھجور دی ٹہنی آؤندی ہے میرے پیغمبر دے رسول دی گواہی دیندی ہے اے بندہ جڑا ہے کہ میں کیویں پہچانا تو نبی ہے جدوں کھجور دی ٹہنی کو نبی دی رسالت دی گواہی سندا تے کہندا وا اشہد اللہ الہ
इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलहु। और क्यों न पढ़दा फलम्मा जाअहुम बिल बैनात कालू हाज़ा सिहरुम मुबीन। अजे भी समझ नहीं आई हजरत जाबर बिन समरा इस हदीस दे रावी ने आंदे ने मक्के दे अंदर मैं वो पत्थर वेखे ने वो दरखत वेखे ने जदों मेरे आका लंघदे सन वो पत्थर ते दरखत मेरे पैगंबर नू जो के सलामा करदे सन। ऐ वेख लै पत्थर भी मेरे नबी दा हया करदे ने और दरखत भी मेरे नबी दा हया करदे ने। ते बिदतिया तेनू नबी दा हया आउंदा ही नहीं। अगर तेनू नबी दा हया है कभी नबी दी सुन्नत च बिदत दी मिलावट ना करे। अगर मुशरक अपने रब नू पहचान लाए अल्लाह दी जात ना शिरक ना करे ते बिदती अल्लाह दे रसूल नू पहचान ले नबी दी सुन्नत च बिदत दी मिलावट ना करे। ये पत्थर भी जानदे ने। हजरत जाबर बिन समरा आंदे ने मैं उन्हां पत्थरां नू जानना वा उन्हां दरख्तां नू जानना वा जेड़े अल्लाह दे रसूल दियां गवाहियां देंदे सन। अल्लाहु अकबर कबीरा। आइए मैं अगे चला नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक होर अहले मक्का दे विच आउण वाला आया फ़अल बिहा उलाई व फ़अलू आन के आंदा ऐ लोगो मेरे साथ सलूक ना करो। जिबरील अमीन आउंदे ने आंदे ने अतुहिब्बु अन अरीका आया अच्छा तुसी पसंद करदे हो मैं इन्हां नू कोई निशानी विखावां। अल्लाह दे रसूल फरमांदे ने हां दिखाओ। जिबरील अमीन आउंदा वादी दे पार एक दरखत देखदा उदू बितिलक शजरा उस दरखत नू अपने पास बुलाइए। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम को मुशरिकीन मक्का है आका अलैहिस्सलाम नू जिबरील कहंदा सोहणिया इन्हां नू निशानी विखाओ ओ जिहड़ा दरखत है ओनू बुलाओ। मेरे पैगंबर ने दरखत नू इशारा कीता ते ओ दरखत जमीन फाड़दा होया मेरे पैगंबर दे कोल आ जांदा है। अल्लाहु अकबर कबीरा जरा गौर कीजिए। वो दरखत आउंदा ते ए वेंदे ने कि दरखत जमीन फाड़दा होया मेरे नबी को आ गया। मेरे आका ने उसे दरखत नू इशारा कीता है वो दरखत वापस चला जाता है। नबी दे सहाबी आंदे ने असीं सफर दे अंदर नबी अलैहिस्सलाम नू कज़ाए हाजत हो जाती है। छुप कोई नहीं लुक कोई नहीं। आपने दू दरख्तां नू टहनियां तो फड़िया ते असरा नाल लई आउंदे ने ते दुआं दरख्तां नू जोड़िया ते उन्हां दी ओड़ दे विच बैठ के मेरे पैगंबर ने कज़ाए हाजत कीती है। नबी दे सहाबी आंदे ने असीं अपनियां अखां नाल वेखिया नबी ने उन्हां दुआं दरख्तां नू इशारा कीता वो अपनी अपनी जगह ते टुर जांदे ने। आ एक सफर है पानी मुक गया दूर तक पानी कोई नहीं। हजरत जाबर बिन अब्दुल्ला कहते ने पानी कोई नहीं वुजू वास्ते भी कोई नहीं डंगरां नू पियान वास्ते कोई नहीं। ते आका नू आन के सहाबा कहते ने सोहणिया पानी मुक गया ते पानी ते किते दूर दूर तक नजर नहीं आउंदा। फरमाया तुहाडे कोल पानी दा कतरा है वे। एक सहाबी आंदा पानी ते मुक गया मशक दे मुंह दे उत्ते पानी दे 3 कतरे ने। मेरे पैगंबर को आंदे जांदे ने मेरे नबी ने उन्हां 3 कतरियां ते 3 उंगलां रख दित्तियां। इधर मेरे वाल देखो मैं 3 उंगलां रख दित्तियां ते नबी ने उंगलां चुकियां थल्ले टापे नबी दियां उंगलां चो फवारे जारी हो जाते ने टप भर जाता है डंगरां नू पियांदे ने सहाबा वुजू करते ने पेशाब करते ने सहाबा ने मशकां पर लईयां ने पानी मुकदा ही नहीं।